محمد صلی اللہ علیہ وسلم روایت آمدی ہے بخاری شریف دے اندر، مسلم تے ابن ماجہ تے نہ حدیث دیاں کتاب اندر میرے پیغمبر نے مردانوں مخاطب فرمایا فاتقوا اللہ فی النساء فإنکم اخذتموہن۔ میرے پیغمبر فرماندے نے مردو گل سنو خامدو میں تہاڈا نبی تانوں متنبہ کر رہا وا، بیبیاں دے معاملے اندر اپنی عورتاں دے معاملے اندر اللہ کو ڈر کے رہو، اللہ کو ڈر کے زندگی بسر کرو، کیونکہ بے امانت اللہ ہے یہ تواڈے تے حلال ہوئیاں نے تے اللہ دے نام تو حلال ہوئیاں نے۔ جن نے جناب اپنے باپ نے اپنی بیٹی نو ٹوریا ہے، اور جن نے اپنی ماں بھی چھوڑی ہے تے اپنے باپ نو بھی چھوڑیا ہے، جس عورت نے تیرے نال زندگی گزارن واسطے اپنے بھراواں نو چھوڑ دیتا ہے، اپنی جناب اپنے گھر نو چھوڑ دیتا ہے، اپنی بہناں نو چھوڑ دیتا ہے، وہ سارے رشتے مکا کے چھڑا کے اپنا گھر اپنے ماں باپ دا گھر چھوڑ کے تیرے کول آئی ہے۔ میرے پیغمبر نے پھر اگے فرمایا استوصوا بالنساء خیرا، وہ گل سنو مردو تسی عورتاں دے معاملے اندر نرم رہیا کرو، تسی بیبیاں دے معاملے اندر نرم رہیا کرو، اور میں تانوں نبی محمد وصیت کرنا وا عورتاں دے معاملے اندر نرمی تو کام لیا کرو۔ ایک صحابی نے میرے پیغمبر کو پوچھا ما حق زوجاتی احدنا علیہ، سونے دسو ساڈا مرداں تے ساڈیاں بیبیاں دا کی حق ہے؟ میرے پیغمبر فرماندے نے 2-3 حق میرے پیغمبر نے گنائے نے۔ آپ فرماندے نے جدو تسی مرد کھایا کرو تے اپنیاں بیبیاں نو بھی کھلایا کرو، جدو آپ پیویا کرو تے بیویاں نو بھی پلایا کرو۔ اے نہیں کہ باہر مرغے کھاندا ہے یاراں دے اندر، او تے کلی او بیچاری رات دال روٹی تو بھی ترسے، تیرے ورگا بھی کوئی فرعون ہے وے باہر کھے کھانا ہے یاراں وچ، باہر کھے کھانا اپنے یار بیلیاں دے اندر جڑی گھر ویا کے لیاندی ہے اودا کی قصور ہے؟ میرے پیغمبر نے فرمایا اگر تو چنگا پہنے تے اپنی بیوی نو بھی چنگا پہنا۔ اللہ جاندا کئی انہیں کنجوس ہوندے نے کروڑ پتی نے تے بیوی نو کدی 6 مہینے بعد بھی ایک سوٹ نہیں لے کے دیتا۔ تے حال ہے نبی پاک فرماندے نے اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا کرنا۔ حدیث ہے صحیح البخاری دے اندر حدیث آندی ہے اگر تانوں اللہ مال دے نا، اللہ تانوں دولتاں دے تے مال تے دولت تہاڈی سواری تو تہاڈے لباس تو پتہ لگنا چاہیے۔ پتہ لگا نبی پاک نے فرمایا اگر اللہ تانوں مال دے دولت دے کپڑے اچھے پہنو سواری اچھی رکھو اپنا اٹھن تے رہن سہن، اے دا اے مطلب نہیں جنہیں سوٹ چنگا پایا ہے انہیں غرور کیتا ہے تکبر کیتا ہے، نہ انہیں میرے نبی دی حدیث تے عمل کیتا ہے۔ اسراف بھی نہیں کرنا، زیادہ فضول خرچی بھی نہیں کرنی تے کنجوسی بھی نہیں کرنی۔ میرے محبوب پیغمبر نے فرمایا جدو تسی انہاں نو آپ نے فرمایا وَتَبِّعُ وَلَا تَجْرُ إِلَّا الْبَيْتِ، تے میرے پیغمبر فرماندے نے انہاں نو چہریاں تے نہ ماریا کرو، اپنی بیوی نو چہریاں تے نہ مارو، اپنی بیوی نو منہ تے تماچے نہ مارو۔ اگر اس بیچاری دے کول نمک زیادہ پہ گیا ہے اے دا ایک ہم حال نہیں کہ ہانڈی چوک کے مودی مار دینی ہے، او دے کون کوئی غلطی ہو گئی ہے کمی ہو گئی ہے، اپنی عورتوں در گزر کر جا اللہ پاک تیرے تو در گزر کر جائے گا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے پھر تسی گھران دے معاملے الا فی بیتہی، تے عورت خامد دا جے کوئی جھگڑیا ہو جائے تے میرے نبی فرماندے نے خامدو گھر دی گل الا فی بیتہی، اپنیاں گھر دیاں گلاں گھر وچ ہی رہن دیا کرو۔ اے نہیں کہ بیوی چوکے بندے کے باہر محلے دے وچ لالا لالا پا دے میرے بندے نے اینج کیتا
تے بندہ جا کے اپنی بیوی نو ذلیل کردا پھرے تے بی خامد نو ذلیل کرے نا میرے نبی فرماندے نے کوئی چبکلش دا معاملہ ہو جائے گھر دیاں گلاں گھر دے اندر ہی رہن دیڑیاں چاہیدیاں نے اے نہیں کہ اپنے جناب دیوراں تے گلے اپنے سہرے اگے گلے بیوی بولے تے اپنے خامد دے او دے باپ دے اگے گلے او دے بھراواں دے اگے گلے تہاڈا تے بھرا انج دا نا میرے نبی نے اس چیز تو منع کیتا روایت ابو داؤد دے اندر سی اور نبی پاک نے فرمایا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ تو انو جہیز دا تانا نہ دوے اپنی عورت نو اور اگے میرے پیغمبر نے فرمایا کوئی بی بی ایسی بھی ہے جنہوں اللہ اولاد ہی نہیں دیندہ تے اولاد دا بھی اپنی بیوی نو تانا دینا کوئی نہیں اولاد کی دے اختیار چھے تیاں پتر کی دے اختیار چھے نہیں یقین جانو بی بی دے اختیار چھے اگر اولاد ہوندی تے کوئی بیوی اپنے خامد دے گھر نوں برباد نہیں کر سکتی اختیار نفع دا نقصان دا دنیا چ اونچ نیچ دا حتیٰ کہ سانس لین تک دا اختیار میرے مالک دا ہے میرے پیغمبر دی صحیح حدیث اور روایت ہوندی ہے جناب صحیح البخاری اندر اور میرے محبوب پیغمبر فرماندے نے گل سانوں پتہ کی ہوندا ہے آپ بندے نو خامد نو بیوی دیاں جناب شادی تو پہلا خوبیاں نظر آندیاں نے تے بیوی دیاں جدوں بیوی نو اپنے بندے دیاں خوبیاں نظر آندیاں نے جدوں شادی ہوندی جاندی ہے گلے تے شکوے پھر ایک دوسرے دیاں برائیاں نظر آ جاندیاں نے خامد نو بندے نو بیوی دیاں پھر برائیاں نظر آندیاں نے تے بی بی نو بندے نو بی بی دیاں برائیاں نظر آندیاں نے تے جس بیوی نو خامد نو جس جناب دوواں جیاں وچوں ایک دوسرے نو خامد نو یا بیوی نو جناب اپنی شادی تو بعد نکاح تو بعد ایک دوسرے دیاں خامیاں تے نظر دھار لین پھر گھر برباد ہوندے نے گھر بس دے کوئی نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اپنی بیوی نو کسے معاملے اندر خاندانی بھی تانا نہیں دینا اور قرآن پاک دی آیت اولم یعلموا ان اللہ اور لوگوں گل سنو رزق دا مالک بھی اللہ ہے تے اولاد دا مالک بھی گھر دے اندر یقین جانو کئی تے طلاقاں ہی تاں دیندے نے تو تیاں جمنی ہے عورتاں دے اختیار چ ہے وے اولاد یقین جانو کئی تے ایسیاں عورتاں نے نہ رب دھی دیندا اے نہ پتر دا منہ کھاندا اے تے صبر شکر نال زندگی گزار دیندیاں نے نہیں سمجھ آندی تے دیکھ لو گھر میرے محمد دا صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو اللہ نے نہ بیٹی دیتی ہے نہ بیٹا دیتا ہے تے پوری زندگی اللہ دا شکر ادا کیتا ہے تے کئی ساڑیاں ماواں پہنا کئی خامد بیوی دوواں جیاں وچوں ایک دے گل ذہن چاہ گئی اور فلانا پیرے او تویز کر دے تویز لو تے منڈا ہو جاندا ہے خامدو بیویو گل سنو اپنا عقیدہ بھی خراب کرنا یہ بھی زندگی جو شامل ہے اپنا جے تھی پتر اللہ نہیں دیتا ہے اے مطلب نہیں بندہ دربار تے ٹر جائے جے بیٹی بیٹا اللہ تاخیر ہو گئی ہے دا اے مطلب نہیں بندہ اپنا عقیدہ خراب کرے اللہ پاک فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ویہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر سبحان اللہ سورہ شورا اندر اللہ پاک فرماندے نے جنوں چاہنا میں تیاں دے دینا جنوں چاہنا پتر دینا جنوں چاہنا بیٹیاں تے بیٹے ملا کے عطا کر دینا جنوں چاہنا نہ بیٹیاں دینا نہ بیٹے دینا وا پانچ رکھنا وا تے میں دنیا تو لے جانا وا میرے واقعہ کہ یاد آیا مولانا عبدالغنی شاہ